صحابہ دیاں صفتاں قرآن بیان کردا ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وإذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما اللہ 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 والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلقى اثاما یضاعف له العذاب یوم القیامۃ ویخلد فی مهانا الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فإنه یتوب الی اللہ متابا والذین لا یشہدون الزور فإذا مروا باللغو مروا کراما والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیہا صما وعمیانا والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما پابند سوما سلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیٹی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا اے قرآن اس نوں ولی آکھدا اے ولی او نہیں ہوندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صاحبا جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دے نے ولی نہیں بدماش جگ دے نے ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے نشہ پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے رکھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندا نہیں رہندا بولو داڑی منا ولی بولو ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندا نہیں رہندا نہ پاؤندا تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیا خدا یاد آؤندا